کہ فرعون دے دور دے وچ ایہہ نظام بہت زیادہ سی۔ تے فرعون روز نجومیاں نوں بلا کے پچھدا سی کہ میرا دنیا دے اُتے دشمن تے کوئی نہیں ہیگا؟ اوہنوں روز ویکھ کے اوہنوں آکھنا، کوئی نہیں ہیگا۔ اوہ ویکھدیاں ویکھدیاں اک دن آ گیا، ایسا دن آیا، اوہ نجومی نوں بلا کے جس ویلے اوہناں پچھیا کہ میرا کوئی دشمن تاں نہیں ہیگا، تے اوہناں نے آکھیا، جناب، جیہڑی اسیں تہانوں گل دسی اے، سانوں اوہدی معافی دتی جاوے۔ اوہناں آکھیا، معافی اے، دسو۔ اوہناں آکھیا، تیری آبادی دے اندروں، فرعون نوں اوہنے آکھیا کہ تیری آبادی دے وچوں اک بچہ پیدا ہووے گا جیہڑا تیرا نام و نشان ختم کر دے۔ فرعون نوں غصہ چڑھ گیا، اوہنے آکھیا کہ میں ہون ہی نہیں دینا۔ اوہنے آکھیا، سانوں نہیں پتا توں ہون دینا یا نہیں ہون دینا، ساڈا علم ایہہ دسدا ہے کہ اک بچہ جیہڑا ایسا ہووے گا تیری آبادی دے اندر، تیرا نام و نشان ختم کر دے۔ فرعون نے اوہ اپنا جیہڑا سارا علاقہ سی نا، اوہنے سارا فوج چ بھرتی کر لیا۔ گھر رہن دتے کوئی 70-80 سالاں دا جیہڑا بزرگ ہے، جیہدے کول ٹریا نہیں جاندا، اوہ رہن دتا، یا چھوٹا بچہ رہن دتا، تے باقی سب اوہنے فوج چ بھرتی کر لیا۔ آکھدے نیں کہ موسیٰ کلیم اللہ دا باپ جیہڑا سی، اوہنوں اوہنے پکھا جھلن تے فرعون نے رکھ لیا۔ جیہڑے پکھا جھلن تے رکھ لیا تے بازار دے وچ فوج چھڈ دتی کہ جیہڑا گھر نوں ادھر نوں کوئی جاوے جووے آبادی والے، اوہنوں تسیں پھڑ کے لے آؤنا یا گولی مار دینی اے۔ بہت سخت آرڈر کر دتا۔ مائی پاک نوں حکم ہویا کہ موسیٰ کلیم اللہ دی والدہ نوں حکم ہویا رب دا کہ جے تیرا آدمی نہیں آ سکدا تے توں تے جا سکنی ایں نا، تے جا۔ جسلے رب دی طرف حکم ہویا تے مائی جیہڑی سی گھروں تیار ہو کے تے اوہ بوہا کھول کے جسلے فوج دے وچوں دی نکل کے گئی نا، بازار دے وچوں دی، تے اوہناں نوں نہیں دسی، اوہناں نوں دسی کوئی نہیں۔ جسلے محلہ دے لاگے گئی نا تے رب نے ٹھنڈی ہوا چھڈ دتی، پکھے دی ضرورت نہ رہ گئی، پکھے دی کوئی ضرورت نہ رہ گئی۔ اوہ مائی جیہڑی سی اوہ گیٹ لنگھی، بی بی گیٹ لنگھی، لنگھ کے جا کے گیٹ تے اوہنے آپدا اللہ تے اللہ دے رسول دی سنت عطا کیتی، کر کے تے اوہ آپدا واپس آ گئی۔ جسلے واپس آ گئی، فوج نوں نہیں دسی۔ جسلے فوج نوں نہیں دسی تے فرعون نے دنے نجومی نوں بلا لیا، آکھیا، دسو کوئی ویکھ کے ایسی ویسی کوئی گل تاں نہیں ہوئی؟ اوہ آکھن لگا بھئی، جیہڑے نجوم والے سی اوہ کہن لگے کہ بادشاہ سلامت، فیر سانوں معافی دتی جاوے، اسیں جیہڑی گل کریے۔ اوہناں، کرو گل۔ اوہناں آکھیا، اوہ تخم ماں دے ستویں داخل ہو گیا۔ ہائے ہائے۔ کی آکھیا؟ سبحان اللہ۔ اوہ تخم جیہڑا ماں دے پیٹ چ داخل ہو گیا۔ فرعون نوں غصہ چڑھ گیا، ایہہ کیویں ہویا؟ اوہنے آکھیا، سانوں نہیں پتا۔ فرعون نے اک اعلان کر دتا کہ جس گھروں بچے روندے دی آواز آوے، اوہدا قیمہ کُٹ دتا جائے۔ ہاں جی، تھوڑا ادھر نوں دھیان رکھو۔ اوہناں کول کہ جس گھروں بچے روندے دی آواز آوے، اوہدا قیمہ کُٹ دیو۔ فرعون نے خورے کنے ہزاراں بچے دا قیمہ کُٹ دتا گیا۔ موسیٰ کلیم اللہ دنیا دے اُتے تشریف لیایا۔ جے لیایا نا، تے موسیٰ کلیم اللہ اجے کوئی 10 دناں دا سی۔ اماں نے پیڑھی تے پا کے نا، تنور تاتا، تا کے تے پیڑھی تے پا کے تے سرکار آٹا گوندی پئی اے تے نالے موسیٰ کلیم اللہ دے نال نکیاں نکیاں ہس ہس کے گلاں پئی کردا۔ جسلے گلاں کردی پئی اے، نالے اوہدے نال اوہنوں ہساؤندی پئی اے، کھڈاؤندی پئی اے، نالے آٹا گوندی پئی اے، نالے تنور تپدا پیا۔ تے موسیٰ کلیم اللہ دب رویا۔ موسیٰ کلیم اللہ دب رویا۔ جسلے رویا تے فوج نوں پتہ لگ گیا۔ جسلے فوج نوں پتہ لگ گیا تے اوہناں نے آن کے کلا کھڑکاؤنا شروع کر دتا۔ موسیٰ کلیم اللہ دی والدہ نوں جسلے پتہ لگ گیا کہ فوج نوں تاں پتہ لگ گیا، اج میرے پتر دا وی ایہناں میری اکھاں سامنے قیمہ کر دینا اے، تے کیوں نہ ہو سکے میں ویکھ ہی نہ سکاں۔ موسیٰ کلیم اللہ نوں 10 دناں دا ہی، چک کے ایں کر کے سکھلے اوہ ولھیٹیا کھیسی چ۔ جسلے ولھیٹ کے تے اوہ تنور جیہڑا تپدا سی نا، اوہدے وچ انج کر کے سٹ دتا۔ جسلے سٹ دتا تے جا کے بوہا کھولتا۔ ہن فوج وڑی اندر، اوہناں اندروں تلاشی لئی، باہروں تلاشی لئی، تلاشی تلوشی لے ویکھیا چار چفیرا، اوہناں ویکھ وکھا، تنور دی لاٹ اگے ایڈی ہی، مڑ کے ہور اینی ودھ گئی اچی۔ اودھر تنور ولے کوئی وی نہ جاوے۔ جسلے تنور ولے کوئی وی نہ جاوے، تے اوہناں ویکھ ووکھ کے فوج نے تے اوہناں آکھیا، بی بی، بوہا مار لا، سانوں جھولا پیا۔ بی بی نے بوہا مار لیا تے دل چ سوچدی آ کہ میرے پتر دیاں تے ہن ہڈیاں وی سڑ گئیاں ہوندیاں۔ جسلے بھج کے بوہا مار کے کنڈا تے بھج کے تنور ولے گئی نا اماں، تے جسلے تنور ولے ویکھیا تے موسیٰ کلیم اللہ جیہڑا، اوہ لو دے وچ دیکھدا پیا، لال رتی لو دے وچ موسیٰ کلیم اللہ دیکھدا، مسکراؤن ڈیا، نال گوٹھا چمن ڈیا۔ اماں نے انج کر کے تنور چوں کڈھیا تے سینے نال لا لیا تے کی آکھدی آ کہ مالکا، مینوں تیرے اتے ایہہ یقین ہو گیا کہ جے میرے پتر دا کوئی ایہہ اگ نہیں نا وگاڑ سکی، ایہہ دشمن وی نہیں وگاڑ سکدا۔ دل یقین ہو گیا اے۔ بوہا ٹول۔ کہ مائی نوں یقین ہو گیا جسلے۔ آہندے نیں کہ رات رب دی طرفوں مائی نوں پیغام آیا کہ اے مائی، ایہہ بچے نوں توں صندوق بنا کے تے اوہدے وچ صندوق دے پا کے تے توں دریائے نیل دے وچ ایہنوں روڑھ دے۔ رب کہندا، وعدہ تیرا میرا، ددھ تیرا ہی پیاواں گا۔ ہائے، سبحان اللہ۔ مائی دن چڑھیا، رب دا پیغام سنیا، جد دن چڑھیا تے مائی اوہدے صندوق دا بندوبست کرن لگ پئی۔ مائی آپ باہر نکلی، گھر بندہ تے کوئی نہیں سی۔ مائی باہر نکلی، اوہنے جا کے مستری لبھا تے بڈھا جیہا مستری ترکھان مائی نے جا لبھا۔ جا کے آکھیا، بابا جی، جیہڑی میرے گھر نوں چلو، تیرے نال کم ہے۔ مائی اوہ مستری نوں اپنے گھر لے آئی، لیا کے تے آکھیا بئی بابا جی، ایہہ بچہ میرا، ایہدا صندوق بناؤنا پورا پورا، یعنی کہ پورا ودھے تے ایہہ چ پانی نہ پوے۔ ایسا صندوق توں بناؤنا اے، ایہدے وچ پانی نہ پوے تے کسے نال گل نہیں کرنی، جنی تیری مزدوری ہووے گی میں دیاں گا۔ ہن بابے نے اوہ لیک لئیاں پھٹیاں، اوہ فیتے دے نال نا اوہ جانے کہ اوہ لکھ لیا بئی اینی لمبائی آ، اینا، اوہ حساب اوہنے سارا لیک لوک کے تے اوہنے آکھیا، ٹھیک ہے مائی۔ ہن بابا چلے جاندا اے۔ بابے نے جا کے پھٹیاں چیریاں، جیلے پھٹیاں چیریاں نا صندوق بناؤن واسطے، تے سرکار چیر کے پھٹیاں تے رندا لگا مارن، ایہہ بیلی آ جاندا فیر۔ کیہڑا؟ ایہہ بیلی جیہڑا ساریاں نال بہت پیار کردا نا، ایہہ آ جاندا اے۔ اوہ بابے نوں کہندا اے کہ ایہنے مائی نے تینوں کی دے دینا اے؟ ایہہ چ صندوق چ پا کے چوری، ایہہ روڑھن لگی آ۔ اور توں جا کے فرعون نوں دس، توں آپدا ساری باقی دی عمر سکھ نال گزاریں گا، انعام حاصل کر۔ ہن بابا ایہہ گل سوچ کے نا تے کہندا، گل تے ٹھیک اے، مائی نے مینوں کی دے دینا اے؟ میں فرعون نوں دسدا، کوئی انعام حاصل کردا۔ اوہ ہن جیہڑا مستری سی بڈھا، اوہ ہولی ہولی، ہولی ہولی، ہولی ہولی اوہ فرعون دی کچہری عدالت چلے گیا۔ اوتھے کیس لگے، کیس چلن ڈئے۔ جسلے اوہ بابا بیٹھا رہیا، جسلے بابے دی واری آئی تے اوہناں پچھیا، بابا جی، ہاں، کیویں آئے ہو؟ تے بابے نے کیتا، آ، جسلے اجے آ کیتا تے رب نے کھچ کے زبان تالو نال لاتی، اوتھے ہی بابا کرن لگ پیا، بابا اے کرن لگ پیا۔ اوہناں آکھیا، ایہہ کتھوں پاگل جیہا آ گیا؟ ایہنوں کون لیایا؟ اوہ جی، اوہ فلانی آبادی دے وچوں آ۔ اوہنے ایہنوں اوتھے چھڈ جاؤ۔ اوہ اوہنوں چکیا اوہناں نے تے اوہ اوتھے چھڈ آئے۔ اوہ جیہڑے اوتھے چھڈیا جا کے تے ٹھیک ہو گیا۔ اوہ آہندا، یار ویکھو کیسی گل اے، میں بادشاہ نال کوئی گل کرن لگا ہاں، ایہناں مینوں گل کوئی نہیں کرن دتی، دھی ہووے تے مینوں اے چک کے بھجا کے باہر کر دتا۔ فیر رندا ماردا ماردا کہندا، یار میں دس کے آؤنا نا، اج جو دس کے آؤنا۔ اوہ فیر ڈنڈا ماردا ماردا فیر بھج اٹھیا۔ جیہلے فیر بھج اٹھیا، فیر بیٹھا رہیا، بیٹھا رہیا۔ جیہلے فیر اوہدی واری آئی تے فیر اوہناں پچھیا، "بابا جی، ہاں، تسی کیویں آئے او؟" تے اوہنے کیتا، "آ۔" جیہلے آ کیتا، رب نے کھچ کے زبان تالوے نال لا تی، اوہ فیر کہندا۔ اوہنے آکھیا، "کیہڑی مصیبت اے، ایہنوں کتھے، ایہنوں کون چھڈ جاندا اے؟" اوہناں آکھیا، "ایہنوں چھڈ جاؤ اوتھے بس۔" اوہ فیر اوسے چھڈ کے گئے، بابا فیر ٹھیک ہو گیا۔ جیہلے ٹھیک ہو گیا تے بابا رندا ماردا پیا، رندا ماردا ماردا کہندا اے، "دھیا تے مینوں ایہہ، میں جدوں گل کرن لگدا، مینوں اوتھے گل ای نئیں کرن دیندے، بھجا کے مینوں باہر، بھجا کے چک کے چھڈ جاندے، گل کی اے؟ تے اج تے میں نئیں نکلنا، بھاویں جو مرضی ہو جائے، اج میں بھاویں لڑ پواں، میں اج دس کے آؤنا۔" ہن بابا بڑی کاہلی نال بھجیا جا رہیا فرعون دی کچہری۔ اگوں بابے دا کوئی بیلی مستری سی، اوہ وی مل پیا۔ اوئے اوہنے آکھیا، "کرم دینا، کدھر بھجیا جانا ایں؟ او کرم دینا، گل سن، کدھر بھجیا؟" اوہنوں کہندا بئی میں تیری آن کے گل سننا۔ اوہنے آکھیا، "گل سن، او کھلو جا۔" اوہ ہن کھلوندا نئیں پیا تے کرم دین بھج کے جا کے اوہ بابے دی بانہہ پھڑ لئی۔ اوئے اوہنے آکھیا، "او یار، میں تینوں ایہو ای پچھیا، توں کدھر چلیا ہیں؟" اوہنوں کہندا، ایہہ اوہنے کیتا نا، آ آ کر کے تے رب نے کھچ کے زبان تالوے نال لا تی تے اوتھے کہن لگ پیا۔ اوہنے آکھیا، اوہ ہن تلیاں بنن لگ پیا۔ اوہدا بیلی سی نا، اوہدیاں تلیاں گھسن لگ پیا تے کہندا، "معافی منگ، کیہڑا گناہ کرن چلیا ہاں؟ او معافی منگ، کیہڑا گناہ کرن چلیا ہاں؟" تے اوہنوں ہوش آ جاندی اے۔ جیہلے ہوش آ جاندی اے نا، تے اوہ آہندا بئی گل تے آ ٹھیک۔ جدوں میں گل کرن لگدا، مینوں کچھ اودوں ہوندا ضرور فیر۔ ایہہ تدے ای مینوں باہر کڈھدے آ۔ ہیں؟ تے اوہ جیہلے بابے نوں ہوش آ جاندی اے نا، تے اوہ پچھاں نوں ٹر پیندا۔ جیہلے پچھاں ٹر پیندا تے اوہ بیلی کہندا، "یار گل دس، گل کی اے؟ توں ہن پچھاں چپ کر کے ٹر پیا، گل کی اے؟" اوہنے آکھیا، "ایہو ای گل سی۔ ہائے۔ گل ایہو ای گل سی یار۔" اوہ بابا ہن گھر آن کے دا صندوق بناؤندا، رندا ریہنا، ماہ ماہ رندا، سرکار پھیتے لا دیندا، سوہنا صندوق بناؤندا۔ سوہنا صندوق بنا کے نا تے سرکار جا کے اماں نوں کہندا اے، صندوق بن جاندا تے آہندا، "لو ماں جی۔" اوہنے کہیا، "بابا جی حکم کرو، ایہدی مزدوری کی اے؟" اوہنے کہیا، "مزدوری ایہدی آ گئی آ۔" اوہنے کہیا، "نہیں بابا جی، ایویں نہ کرو، تسی مزدوری دسو نا۔" "نہیں، آ گئی مینوں مزدوری ایہدی آ گئی اے، میں ہی لینی آ۔" اوہ بابا صندوق دے کے گھر نوں آ گیا۔ تے موسیٰ کلیم اللہ دی اک مشیرا سی، بڑا پیار کردی سی موسیٰ کلیم اللہ نال۔ آپ نے موسیٰ کلیم اللہ دی والدہ نے آکھیا، "بیٹا، آپاں تیرے ویر نوں آہ دریائے نیل دے وچ سپرد کر کے آؤنا، تے توں میرے نال چل، آپاں ماواں دھیاں چلدیاں۔" ہن اوہ تے بڑا پیار کردی سی موسیٰ کلیم اللہ نال بھین۔ اوہناں صندوق دے وچ پا کے تے تالا لا کے تے جا کے رات 12 وجے صندوق دریائے نیل دے وچ انج کر کے ٹھیل دتا۔ جیہلے ٹھیل دتا تے ایہہ چھلاں نال صندوق تھوڑا تھوڑا گانہہ ہوندا ہوندا، جیہلے دریائے نیل دے وچکار صندوق گیا نا تے کھلو گیا۔ اماں نے آکھیا، "آ جا پت چلیے۔" چھڈ کے تے گھر نوں آ گئیاں۔ تے سرکار میری اوہ ہولی ہولی چلدا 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 فرعون دے محلاں لے ٹریا جاندا، ہولی ہولی۔ دن سرگی دا چڑھا ہو گیا، دن دا چٹے دا چڑھا ہو گیا، سورج دی لال کنی نکلن والی ہو گئی۔ تے فرعون اٹھ کے ستا پیا تے چبارے تے چڑھ کے جسلے وا لگا نا بھکھن، تے دریائے نیل ولے ویکھیا تے لالی تھوڑی جہی چڑھی، اوس لالی دی چمک دے نال اوہ صندوق جیہڑا سی دسے، ایہہ فرعون نوں دسیا۔ ایں کر کے اوہ دریائے نیل دے وچ ایں ہولی ہولی چھلاں نال ہلدا پیا۔ فرعون جیہڑا سی نا، اوہنے ویکھ کے آکھیا بھئی ایہہ تے کوئی صندوق اے۔ آپ تھلے اتر آیا فرعون۔ جیہلے آہندے نیں تھلے اتر آیا تے اوہ محلاں تھلے اشنان کردا سی، جتھے نہاؤندے دھوندے سی، اوتھے آن کے تے اوہ دریا دے وچ وڑ کے تے اوہ پانی نوں ایویں ایویں کرن لگ پیا اپنے ولے۔ تے صندوق نے تے آؤنا ہی اوتھے سی۔ اور جیہلے اوہ ایویں ایویں کرن لگ پیا، صندوق آ گیا سدھا سرکار فرعون دے کول۔ جیہلے صندوق فرعون دے کول آ گیا تے فرعون جیہڑا سی، اوہ دو پاسے ہتھ پا کے تے صندوق نوں چکدا تے صندوق نہیں چکیا جاندا۔ محبوبا، دیکھو، صندوق تے نہیں چکیا جاندا، صندوق چکیا نہیں جاندا۔ تے مائی آسیہ مگر آ جاندی آ، فرعون دی بیوی۔ مائی آسیہ فرعون دی بیوی آ جاندی آ، فرعون نوں آکھدی اے، کہ کی کردا پیا اے، کہ کی اے جیہڑا چکدا پیا؟ اوہنے آکھیا، ہیگا پتہ نکا جیہا صندوق اے، چکیا ای نہیں جاندا۔ فرعون دی بیوی جیہڑی مائی آسیہ، اوہ وچ وڑ، دریا دے وچ سلوار تانہہ ٹنگ کے دریا دے وچ وڑ گئی۔ اوہنے آکھیا، پراں ہو۔ جس ویلے فرعون نوں پراں کیتا تے مائی آسیہ نے بسم اللہ کر کے اک ہتھ اودھروں پایا، اک اودھروں پایا، بسم اللہ کر کے صندوق باہر کڈھ کے رکھ لیا۔ سبحان اللہ۔ جس ویلے صندوق باہر کڈھ کے رکھ لیا نا، تے باہر کڈھ کے تے اوہنوں تالا توڑیا۔ جس ویلے تالا توڑیا تے ویکھیا کی تے موسیٰ کلیم اللہ سجا انگوٹھا چکدا پیا تے ویکھ کے خوبصورت حسین نبی چہرہ ہے، صورت۔ تے مائی آسیہ آکھدی اے فرعون نوں، گل سن لے وے، اپنے گھر اولاد نہیں سی، اللہ دی ذات کبریا نے اپنے گھر اولاد دتا تے کسے نوں نہیں اوہ دسیا، چوری دتا اے دنیا نالوں۔ تے جا جا کے اعلان کر دے، ڈھنڈورا پھڑا لے کہ میرے گھر پتر ہویا، خوشیاں، آپاں نوں رب نے خوشیاں دے دتیاں۔ فرعون نوں گل سمجھ آ گئی۔ فرعون نے جا کے تے سرکار میری اعلان کر دتا کہ میرے گھر بیٹا پیدا ہویا۔ جس ویلے اعلان کر دتا تے اوہ بکرے کسن لگ پئے، خوشیاں ہون لگ پئیاں۔ تے ہن اودھروں سرکار میری، اوہدے ددھ دا بندوبست ہون لگا اے کہ جیہڑی مائی دائی ایہنوں ددھ پیاوے گی، اوہدا مہینہ لا دتا جاوے گا۔ ذرا غور کرنا۔ واہ، واہ، واہ۔ جیہڑی مائی دائی ایہنوں ددھ پیاوے گی نا، اوہدا مہینہ لا دتا جائے گا۔ ہن ساریاں دائیاں جانیاں، مائیاں جانیاں، ددھ جنہاں دے بچیاں والیاں دائیاں جانیاں، اوہ چکدیاں موسیٰ کلیم اللہ، جیہڑی ددھ پاؤن لگدی آ، موسیٰ کلیم اللہ منہ ایں کر لیندا، جیہڑی آؤندی اوہ منہ ایں کر لیندا۔ اوہ کسے دا ددھ تے نہیں پیندا۔ ہن موسیٰ کلیم اللہ دی مشیراں جیہڑی چھوٹی سی نا، بھرواں نال لا کے ویکھدی پئی اے۔ اوہ دربان نوں آہندی اے، اک ساڈی وی مائی دائی ہیگی آ۔ تے اوہنے آکھیا، بیٹا، جے تہاڈی ہیگی اے تے تسی وی ازمائش کر لو۔ ہاں، جے تہاڈی مائی دائی دا ددھ پی لیا تے تہاڈا وی مہینہ لگ جاؤ گا۔ ہن اوہ جیہڑی موسیٰ کلیم اللہ دی مشیراں بھج کے گھر چلی گئی۔ اوہنے جا کے آپدی اماں نوں آکھیا، ہائے ہائے۔ اماں، میرے نال چل، تے دائی بن کے چلنا ای، ماں بن کے نہیں جانا، دائی بن کے جانا ای، ہیں؟ تیرا تینوں پتر مل جائے گا تے میرا مینوں ویر مل جائے گا۔ سبحان۔ ہن اوہ مائی جیہڑی، اوہ موسیٰ کلیم اللہ دی مشیراں جیہڑی آپدی ماں نوں لے کے تے آ جاندی اے تے آن کے اوس دربان نوں آہندی اے بھئی میں وی اپنی دائی مائی لے آئی۔ اوہناں نے کہیا، ٹھیک اے، اوہ دوسریاں دائیاں مائیاں ٹریاں جاندیاں، ایہہ وی اوتھے ایہہ نال چلی جائے، ایہہ وی آپدی اک قسم دی ازمائش کرے۔ ساریاں دائیاں کرن ڈئیاں، جس ویلے اوہ مائی دی واری آئی، موسیٰ کلیم اللہ دی والدہ دی جس ویلے واری آئی تے بسم اللہ کر کے جس ویلے ایں کر کے موسیٰ کلیم اللہ نوں ہتھاں نال ایں چکیا نا، تے اوہناں پچھان لیا کہ میری ماں آئی اے، ہیں؟ اوہ تے خوش ہویا ویکھ کے۔ جس ویلے خوش ہویا تے اماں نے بسم اللہ کر کے ددھ پایا جس ویلے منہ چ، تے موسیٰ کلیم اللہ گھٹ گھٹ کر کے ددھ چنگن لگ پیا، مبارکاں ملن لگ پیاں۔ آ کے موسیٰ کلیم ددھ پی لیا بھئی بچے نے۔ خوشیاں واہ ہون لگ پیاں، دونیاں چونیاں خوشیاں ہوئیاں۔ مائی نوں آکھیا کہ تیرا مہینہ، توں تن ٹائم اینوں ددھ پیاؤنا اے۔ ہائے ہائے۔ ہیں؟ تے بھین نوں آکھیا بھئی توں انج کر کے اینوں جھوٹے دیا کرنا اے، تے تیرا وی مہینہ لگ گیا۔ ہن بھین دا وی مہینہ لگ گیا، تے اماں دا وی مہینہ لگ گیا، تے باپ دا وی مہینہ لگ گیا، اوہ پکھا چلن ڈیا۔ کی؟ اوہ باپ دا وی مہینہ لگ گیا، باپ دا تاں اگے لگا سی، اماں دا وی لگ گیا تے بھین دا وی لگ گیا مہینہ۔ تے ویکھو تے کیویں کیویں غربتاں دور کردا نبیاں دیاں، ہیں؟ کیا بات اے۔ جس ویلے سوہنیا موسیٰ کلیم اللہ 2.5 سالاں دا اے نا، 2.5 سالاں دا، تے 2.5 سالاں دا بچہ ویکھ لو کڈا پیارا لگدا بھجا پھردا۔ ہر بندے نوں ایڈا پیارا لگدا، جی کہندا میں اینوں چک لواں، اینوں پھڑ لواں، ہیں؟ تے تینوں پتہ اوہ تے ویسے ای نبی دی شان سی، ایڈا حسین سی۔ جس ویلے فرعون دی داڑھی ایڈی ایڈی لمی، کافی لمی فرعون دی داڑھی، تے اوہناں نے جس ویلے انج کر کے نا چک کے تے ایتھے بہا لیا، جس ویلے بہا لیا نا ایتھے، تے موسیٰ کلیم اللہ نے وی داڑھی لئی پھڑ، انج کر کے۔ جس ویلے داڑھی پھڑ لئی تے ایں کر کے وٹ دے دتا داڑھی نوں۔ داڑھی نوں وٹ دے کے تے موسیٰ کلیم اللہ نے انج بچپن دے وچ رکھ کے ماریا گھسون داڑھی دا، ٹھا کر کے داڑھاں دے اُتے۔ تے فرعون دیاں داڑھاں ہلیاں تے جنے وال اوہدے ہتھ چ آئے نا، سارے پٹ کے سٹ دتے۔ فرعون آہندا، ہاں، ایہہ تے اوہ بچہ۔ فرعون دے فوری طور تے گل آئی، ایہہ تے بچہ اوہ آ۔ ہیں؟ او مائی آسیہ نے آکھیا، ایویں نہ میرے پتر تے شک کریں۔ گل ایہہ معصوم اے، اوہنوں کی پتہ میں مارنا کہ نہیں مارنا۔ اوہنے آکھیا، نہیں مار دے۔ تے انج ماریا ایہنے جیویں کوئی وڈا سیانا ماردا، تے نالے جنی وال سارے نے پٹ گھتے نیں۔ تے ایہہ اوہ بچہ آکھیا، مائی آسیہ نے آکھیا، گل سن لے، میرے پتر نوں ایویں گل نہیں کرنی، پہلاں ازمائش لے لو۔ فرعون نے سرکار وڈے وڈے سدے جیہڑے کوئی کولے کالے بھکھاؤن والے، جیہڑے تانبا تونبا بناؤن والے، سونا بناؤن والے، چاندی بناؤن والے، اوہناں نوں آکھو، یار، کولے اس قسم دے بھکھا دیو جیویں لکڑ دے کولے بھکھدے آ۔ اوہناں نے اس طرح کولے بھکھا کے موٹے موٹے تے انج کر کے نا کھلار دتے وچ، تے وچ لعل سٹ دتے۔ لعل سٹ دتے تے موسیٰ کلیم اللہ نوں چھڈ دتا بئی ایہہ کی پھڑدا اے، کی کردا۔ جس لے آہندے نیں کہ موسیٰ کلیم اللہ گیا سدھا لعل ولے چمک ویکھ کے، تے رب نے آکھیا، لگا ای کم خراب کرن، جبریل بھج کے ہو۔ اجے اوہ جی ایں کردا پیا، ایں اجے اوہدے لئی الردا ای پیا تے جبریل امین نے چک کے کولا اوہدے تلی تے رکھ دتا۔ جیہڑے تلی تے رکھ دتا تے موسیٰ کلیم اللہ نے کولا منہ چ پا لیا۔ جیہڑے منہ چ پا لیا تے زبان وی سڑ گئی تے ہونٹھ وی سڑ گئے تے تلی وی سڑ گئی۔ مائی آسیہ پے گل گئی۔ اوہنے آکھیا، دیکھ، توں میرے معصوم بچے دا، ہاں، منہ سڑایا ای، تلی سڑائی ای۔ جے اوہنوں پتہ ہوندا تے کولا کیوں پھڑدا؟ جے اوہنوں پتہ ہوندا تے کولا کیوں پھڑدا؟ ہیں؟ اوہ فرعون جیہڑا سی نا، اوہدا فیر دل جیہڑا سی، اوہ الٹ پلٹ ہویا بئی واقعی یار گل ایویں ای آ، جے ایڈا سیانا ہوندا تے ایہنے کولے لئی جانا سی۔ نہیں یار، ایہہ اوہ نہیں ہے۔ تے مینوں ایویں آ، اوہ جس لے سرکار میری ہولی ہولی موسیٰ کلیم اللہ فرعون دے گھر ہن پلدا پیا۔ جس لے پلدا، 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 جس لے 7-8 سالاں دا ہویا نا، تے لاڈ فیر تینوں پتہ بادشاہ دے گھروں تے ملنا ای ملنا سی۔ اماں ددھ پیاؤندی اے، بھین ہوٹے دیندی سی، ہیں؟ باپ پکھا جھلدا سی، ہر چیز دی راکھی اے، ہے۔ اوہ سرکار میری جس لے 8-7 سالاں دا ہویا موسیٰ کلیم اللہ، تے اوہ بھگواناں دے گلاں چ رسیاں پا کے نا، تے روڑیاں تے کھچی پھریا کرے۔ کدی روڑیاں تے کھچی پھریا کرے، کدی بازار چ کھچی پھریا کرے۔ اوہناں نے جا کے فرعون نوں آکھیا بئی گل سن، ساڈے بھگواناں دی ایہہ بے عزتی بڑی کردا اے، تے میاں اپنے پتر نوں لا سمجھا، نہیں تے ویکھ نا توں بادشاہ ایں، اسیں تیرا لحاظ کردے آں، تے ایہنوں سمجھا لے، گل چنگی ہو۔ اوہناں آکھیا ٹھیک اے۔ آہندے نیں کہ موسیٰ کلیم اللہ نوں فرعون نے آکھیا، میاں گل سن، توں ساڈے رباں دی، ساڈے بھگواناں دی بے عزتی کردا پھردا ایں، تے توں باز آ جا، تیرے الاہمے بڑے آؤندے آ۔ اوہناں ٹھیک اے جی۔ اوہ کم چلدا رہیا۔ آہندے نیں کہ موسیٰ کلیم اللہ دی عمر 18 سال دی ہو گئی۔ کنی عمر ہو گئی؟ 18 سال۔ 18 سال دی ہو گئی تے اوہ ترقی ہو گئی، اوہ بھگواناں دی بڑی پوجا کریا کرن۔ اوہ میلہ، سال بعد اوہناں دا جیویں عرس نہیں لگدا، عید آؤندی اے، اوہ اس طرح اوہناں دے کوئی دن سی۔ موسیٰ کلیم اللہ نے ویکھ لیا بئی ایہناں نے سارے بھگواناں نوں اج ایہناں پوجنا اے۔ ہیں، اوہ دنیا شنگار جاندی پئی اے شنان کرن واسطے، اوہ میلہ جی اوہناں دا، اوہناں بھگوان نوں پوجنا سی آن کے گردواریاں چ۔ موسیٰ کلیم اللہ نے سرکار، اوہ تے لوک اپنا شنان کرن ٹر جاندے آ، اپنا پاک ہون ٹر جاندے آ، تے موسیٰ کلیم اللہ نے کیتا، کہاڑا لے لیا، کہاڑا۔ کہاڑا لے کے تے اوہنے پہلے وڈھیا جندرا، وڈھ کے جندرا جو اوہنے سرکار اندر گیا وڑ۔ جیہڑے اوہناں دے وڈے وڈے بھگوان سی نا، کسے دی لت وڈھ دتی، کسے دی اوہنے بانہہ وڈھ دتی، کسے دا سر لاہ تا، کسے دا منہ لاہ تا۔ اوہنے سرکار میری سارے اندر جنے بھگوان سی نا، اوہنے ساریاں نوں ایں کر کے نا فنا فی اللہ کر دتا۔ جدے فنا فی اللہ کر دتا تے اک وڈا بھگوان جیہڑا سی نا، اوہ اوہناں دا، اوہدے موڈھے نال رکھ کے نا کہاڑا تے اڑا کے آ گیا۔ جدے اڑا کے آ گئے تے آ ای تھلے ڈگ پیندا۔ جیہڑا اڑا کے آ گئے تے اوہناں آن کے ویکھیا تے تالا ٹٹا تے جنے بھگوان سی اوہ ساریاں دی، کسے دی بانہہ نہیں ہیگی، کسے دا لت نہیں ہیگی، کسے دا سر ہی نہیں ہیگا۔ اوہناں کہیا، آہ کیہنے کیتا بھئی؟ آہ کون ایہناں ساڈے بھگواناں دے نال کر کے گیا؟ اوئے اوہناں آکھیا بھئی اوہ موسیٰ بادشاہ دا پتر، اوہ ٹریا پھردا سی ایس علاقے چ۔ کسے نے ویکھیا بھئی، اوہنے آکھیا اوہ ہی ٹریا پھردا سی۔ اوہناں جا کے نا فرعون نوں جا کے دسیا، ساری دنیا ٹری گئی۔ اوہناں آکھیا، ویکھو جی بادشاہ سلامت، آؤ جیہڑی آؤ ساڈے نال، تے جیہڑی غور کرو، ویکھو ایہہ اوہنے ساڈے بھگواناں دا کی حال تیرے پتر نے کیتا ہے۔ ہن فرعون گیا چل کے، تے جے اوہناں ویکھیا نا اندر جا کے، تے اوہناں دا کسے دی لت وڈھی پئی، کسے دی بانہہ وڈھی گئی، کسے دا سر کوئی نہیں گا۔ اوہناں موسیٰ کلیم اللہ نوں پچھیا فرعون نے، او بھئی آہ کیہنے کیتا بھئی ایہہ؟ توں کیتا؟ اوہنے، نہیں نہیں، میں تے نہیں کیتا۔ اوہنے، تے ہور کیہنے کیتا؟ اوہنے آکھیا، اوہ ویکھیں نا، اوہ جیہدے موڈھے تے کہاڑا ہے، تسی ویکھدے جے پئے جے، اوہنے ساریاں نوں وڈھیا وڈھیا۔ اور جیہنے اوہ وڈا ہرا ساریاں توں، اک دے لڑ پئے آپس میں، تے اوہنے وڈے نے ساریاں دیاں لتاں لتاں وڈھ دتیاں۔ اوہنے، اوہ ویکھ لا کے کہاڑا کھلوتا۔ تے اوہنے آکھیا، ایہہ تے بولدا ہی نہیں، ایہہ تے ہل ہی نہیں سکدا، ہاں، ایہہ تے گل ہی نہیں کر سکدا۔ تے موسیٰ کلیم اللہ نے کہیا، تسی فیر ایہناں نوں کاہدے واسطے مندے جے؟ کر ہی کوئی نہیں سکدا، تے یار تسی فیر رب نوں منو نا، جیہڑا کوئی کر سکدا ہے، جیہڑا رات پاؤندا ہے، جیہڑا دن چڑھاؤندا ہے، جیہڑا آپاں نوں کھان نوں دیندا ہے، تسی فیر یار اوہنوں منو نا۔ تے ایہہ کجھ کر ہی نہیں سکدا، تے ایہنوں تسی میرا کاہدا، تسی مندے جے؟ تے بادشاہ فرعون نے اوہنوں آکھیا، موسیٰ کلیم اللہ، کہ خبردار، توں میرے شہر چوں نکل جا، میری اکھاں دور ہو جا، نہیں تے میں تینوں انج کر دیاں گا۔ اوہ کسے بندے نے اٹھ کے، اوہ اینی گل کہہ کے بادشاہ گھر چلے جاندا ہے۔ تے بازار دے وچ کسے بندے نے گل کیتی موسیٰ کلیم اللہ نال اوہو جیہی، تے موسیٰ کلیم اللہ نے چپیڑ مار دتی، اوہ تھاں مر گیا۔ جیلے تھاں مر گیا، اللہ دی ذات کبریا موسیٰ کلیم اللہ نوں آکھیا بھئی توں ہن ایتھوں ہجرت کر جا، توں ایتھوں ہجرت کر جا۔ تے موسیٰ کلیم اللہ جیہڑے سی، اوہ اوتھوں ہجرت کر گئے۔ چلدے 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 علاقہ کوئی ہور، ہور کوئی ملک آ گیا۔ اوہ پیاس لگی موسیٰ کلیم اللہ پانی دی، تے پانی دی تلاش وچ، پانی دی تلاش کردیاں کردیاں ویکھیا کہ اک کھوہ آبادی دے نزدیک آیا نظر۔ اودوں نلکے شلکے تے ہوندے نہیں سن، کھوہ کھاہ ہی ہوندے سن۔ اوہ کھوہ دے اُتے جیلے اپڑیا نا تے اوتھے دو لڑکیاں کھلوتیاں، دو لڑکیاں کھلوتیاں بکریاں لے کے۔ اوہ کھوہ دے اُتے 125 من دی گیٹی رکھی ہووے تے اوتھے دو لڑکیاں کھلوتیاں بکریاں لے کے۔ اوہناں لڑکیاں نوں پچھیا موسیٰ کلیم اللہ نے کہ بی بی، تسی ایتھے کیوں کھلوتیاں جے؟ اوہناں آکھیا، بھائی، اسیں بکریاں نوں پانی پیاؤنا ہے، چھیڑو مال لے کے گئے نیں، اوہ مال لے کے آؤن دے، ایہہ گیٹی نوں چک کے اپنے مال نوں پانی پیاؤن دے، اوہ پانی پیا کے ساڈی واری آؤ گی، فیر اسیں پانی پیا کے فیر اسیں گھر جاواں گیاں۔ تے اوہنے آکھیا، موسیٰ کلیم اللہ نے آکھیا، جے ایہہ گیٹی میں پراں کر دیاں تے تسی پانی پیا لو گیاں؟ اوہناں لڑکیاں نے آکھیا، اسیں تے پانی پیاؤنا ہے۔ موسیٰ کلیم اللہ نے اک ہتھ اودھروں لایا گیٹی نوں، اک ہتھ اودھروں لایا۔ 18 سال دی جوانی ہے، گیٹی چک کے تے پراں کر دتی۔ 125 من دی گیٹی جیہڑی سی، اوہ چک کے پراں کر دتی۔ تے لڑکیاں ویکھ کے حیران جیہیاں ہوئیاں۔ تے اوہناں ڈبلا پانی پیایا مال نوں، پانی پیا کے تے اوہ لڑکیاں چلے گئیاں۔ تے موسیٰ کلیم اللہ پانی کڈھ کے آپدا منہ ہتھ دھوندا پیا، پانی پیندا پیا۔ اوہ لڑکیاں جیلے اپنے گھر پہنچیاں نا، اوہناں دے باپ نے پچھیا، اوہ بوڑھا حریص آدمی سی، اوہناں دے باپ نے پچھیا، بیٹا، اج کی گل، تسی بکریاں نوں پانی نہیں پیا کے لیائیاں؟ اوہناں آکھیا، ابا جی، اسیں پانی پیا کے لیائیاں۔ تے اوہناں آکھیا، فیر بیٹا کیا آہ چھیڑو، ایہہ جیہڑی چھیڑو سی، اوہ سوستے آ گئے نیں مال لے کے؟ اوہناں آکھیا، نہیں ابا جی، اوہ چھیڑو نہیں اجے آئے۔ اوتھے اک لڑکا آیا، پتہ نہیں اوہ جوان جیہا، تے اوہنے سانوں پچھیا بھئی تسی ایتھے کیوں کھلوتیاں جے لڑکیو؟ تے اسیں اوہنوں آکھیا بھئی اسیں آپدے مال نوں پانی پیاؤنا ہے، چھیڑو مال لے کے گئے نیں، اوہ آؤن دے تے ایہہ 125 من دی گیٹی چک کے پراں کرن دے، فیر اوہ پانی اپنے مال نوں پیاؤن دے، فیر پیا کے فیر ساڈی واری آؤ، فیر اسیں پیا کے جاواں گیاں۔ اوہ کہن لگا، ابا جی، آہ ایہہ گیٹی جے میں پراں کر دیاں، تسی پانی پیا لو گیاں؟ تے اسیں آکھیا، پانی پیاؤنا ای۔ اوہنے ابا جی آہ دو ہتھاں نال گیٹی چک کے پراں کر دتی آ تے اسیں پانی پیا کے آ گئیاں۔ اوہنے کہیا، بیٹا، اوہ اوتھے ہی آ، کھوہ تے آ اوہ لڑکا؟ اوہنے کہیا، ہاں ابا جی، اسیں تاں اوتھے ای چھڈ کے آئی آں۔ اوہناں دے باپ نے آکھیا، جا چھوٹی کوڑی لڑکی نوں آکھیا، جا بیٹا، بھج کے اوہ لڑکا جوان جیہا، اوہنوں کہیں میرا بابا سددا اے۔ اوہ لڑکی آئی، اوہنے آن کے موسیٰ کلیم اللہ نوں آکھیا کہ بھائی، میرا بابا جی تہانوں سددے۔ موسیٰ کلیم اللہ جیہڑا سی، اوہناں نے اپنا منہ مانہہ پونجھ کے تے اوہ لڑکی دے نال ٹر پیا۔ جیہلے نال ٹر پیا تے اگے بابا جیہڑا سی اوہ منجی تے آ بیٹھا ہووے، آکھیا، ہاں بھئی بیلیا، سو بسم اللہ۔ سلام دعا لئی، جیہلے جا کے لے کے بہہ گئے، آکھیا بھئی بیلیا، کیہڑے علاقے چوں آیا؟ آکھیا، میں عرباں چوں آیا۔ آکھیا، عرباں چوں آیا تے جانا کتھے اے؟ اوہنے آکھیا، جی ایہہ کوئی پتہ نہیں، جس طرح مینوں حکم ہویا سی میں ایس طرح۔ آکھیا، یار توں میرے کول ای آؤنا سی۔ بابا کہن لگا، یار توں میرے کول ای آؤنا سی۔ اوہنے آکھیا، ٹھیک اے، جے تہاڈے کول آؤنا تے ٹھیک اے بابا جی، تہاڈے کول رہ پینے آں۔ موسیٰ کلیم اللہ بابے دے کول رہن لگ پیندا۔ دو تن دن ہوئے نا جیہلے رہندے نوں، تے موسیٰ کلیم اللہ نوں بابے نے آکھیا کہ گل ایہہ آ بیلیا، میں تیرے نال بیٹا اک گل کرنی اے۔ اوہنے آکھیا، بابا جی کرو۔ اوہنے آکھیا، گل ایہہ کرنی اے بچہ کہ میرا دل کردا کہ میں اپنی وڈی لڑکی دی شادی تیرے نال کر دیاں۔ موسیٰ کلیم اللہ نے آکھیا، سرکار، میرے کول تے حق مہر دے پیسے وی نہیں، میرے کول تے پیسے ای کوئی نہیں، تے حق مہر میں کاہدا دؤں گا، میں شادی کیویں کر سکدا؟ اوہنے آکھیا بھئی گل ایہہ، گھبرا نہ بچہ، توں حق مہر دے وچ 12 سال ساڈیاں بکریاں چرا دے۔ تے موسیٰ کلیم اللہ نے آکھیا، ٹھیک۔ ہن وڈی لڑکی دے نال بابا اپنی دھی دی شادی کر دیندا موسیٰ کلیم اللہ دے نال۔ جیہلے شادی کر دیندا اے تے 12 سال بکریاں، 12 سال موسیٰ کلیم اللہ 12 سال بکریاں چراؤندا اے۔ جیہلے 12 سال بکریاں چراؤندا تے حق مہر ادا ہو جاندا نا، جیہلے حق مہر ادا ہو جاندا اے تے سرکار، بابے نے آکھیا، موسیٰ کلیم اللہ دی جیہڑی سالی سی نا، بابے نے آکھیا بھئی جا بیٹا، ایہنوں اپنے گھر چھڈ کے آ، اپنی مشیناں دے کول، بھین دے کول۔ تے اوہ ہن اوہدی سالی جیہڑی اے، اوہ لے کے موسیٰ کلیم اللہ نوں نال، تے اوہ نال لے کے ٹری آندی اے۔ جیہلے ٹری آندی اے نا، تے موسیٰ کلیم اللہ اپنی سالی دے نال کی گل کردا پیا اے کہ تیرے باپ نے میرے نال نا زیادتی کیتی او۔ اوہنے آکھیا، کیوں؟ اوہنے آکھیا، میں شادی تیرے نال کرنی سی تے اوہنے ڈبل وڈی نال کر دتی۔ میں شادی تیرے نال کرنی سی، اوہنے ڈبل وڈی نال کر دتی آ۔ اوہ ہن اپنی مشین دے کول، اپنی بھین دے کول چھڈ کے اپنے بھنوئیے نوں تے واپس آن کے آپدے باپ نوں دسیا، ابا جی، میرا جیہڑا بھنوئیا نا، اوہنے مینوں ایہہ گل آکھی، تیرے باپ نے میرے نال زیادتی کیتی اے کہ میں تیرے نال شادی کرنی سی تے اوہنے میری ڈبل وڈی نال کر دتی۔ اوہنے کہیا، بیٹا، آکھی ایہہ گل؟ آکھیا، ہاں ابا جی۔ اوہنے لیا سد کے۔ اوہ لڑکی فیر بھج گئی۔ اوہنے جا کے آکھیا، موسیٰ کلیم اللہ نوں آکھیا بھئی ایہہ بھائی، ایہہ ابا جی سددے نیں۔ موسیٰ کلیم اللہ جیہلے گیا اپنے سوہرے دے کول تے آکھیا، بیٹا، ایہہ توں ایہہ لڑکی نال، توں اپنی سالی نال ایہہ گل کیتی اے؟ اوہنے آکھیا، جی میں کیتی۔ آکھیا، لے گل سن میری، تیرا نکاح ایہدے نال وی کر دینا تے 12 سال بکریاں ہور چرا دے۔ اودوں شرع نہیں سی، اودوں شرع نہیں سی۔ آخری نبی تے شرع بجھی۔ ہاں، موسیٰ کلیم اللہ دی دوسری شادی کر دتی گئی۔ جیہلے دوسری شادی کر دتی گئی تے 12 سال بکریاں پہلے چرائیاں سی، 12 سال بکریاں فیر چرائیاں، 24 سال موسیٰ کلیم اللہ نے بکریاں چرائیاں۔ 24 سالاں بعد موسیٰ کلیم اللہ نوں حکم ہویا، میاں تسی آزاد جے، اپنا جا سکنا بیلی، توں اپنے علاقے نوں جا سکنا ایں۔ دوویں بیویاں لے کے موسیٰ کلیم اللہ واپس عرباں نوں آ رہیا اے۔ جیہلے عرباں نوں آ رہیا تے ٹھنڈ بہت، سردی بہت زیادہ اے، بہت زیادہ سردی اے۔ موسیٰ کلیم اللہ آکھدے نیں اوہ پہاڑاں دے وچ آن کے بھئی تسی ایتھے جیہڑے تمبو خیمے چ بہو، میں تہاڈے واسطے اگ دا کوئی بندوبست کردا اے۔ ہن موسیٰ کلیم اللہ اگ دی تلاش دے وچ، اوہ پرچول دے وچ اوہناں نوں بہا کے اپنیاں بیویاں نوں تے اگ دی تلاش چ نکلیا۔ جیہلے اگ دی تلاش چ نکلیا تے قطور پہاڑ دی لائٹ ویکھی موسیٰ کلیم اللہ نے۔ جیہلے قطور پہاڑ دی لائٹ ویکھی نا تے موسیٰ کلیم اللہ نے آکھیا بھئی ہاں، ایہہ اگ اے، اودھر نوں ٹر پیا۔ جیہلے چلدا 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 چلدا، ڈونگھا جیہا پندھ سی، جسلے لاگے جا کے ویکھیا نا تے اوہ اگ نہیں اے، اوہ نور دی روشنی اے۔ تانہہ نوں کر کے تکیا، ویکھ کے تے کہن لگا، ایہہ اگ تے نہیں، تے میں تے بڑا پندھ کر کے آ گیا یار، ہیں، ایہہ کی بنیا؟ آہندے نیں کہ موسیٰ کلیم اللہ نے جسلے پچھاں نوں رخ کرن دی کوشش کیتی نا، آواز آئی، موسیٰ کلیم اللہ، آ جا۔ سبحان اللہ۔ تے موسیٰ کلیم اللہ خوف دے نال پانیوں پانی ہو گیا کہ میرا کوئی اگے ناں وی جاندا اے۔ تے جسلے موسیٰ کلیم اللہ تھوڑا حوصلہ کیتا، حوصلہ کر کے تے دل رکھ کے کہ جیہڑی رات قبر چ آؤنی، اوہ باہر نہیں آؤنی۔ تے موسیٰ کلیم اللہ اودھر نوں رخ کر لیا سدھا تے آواز آئی، آ جا موسیٰ کلیم اللہ۔ جسلے پہاڑ تے چڑھدا پیا تے آواز آئی، موسیٰ کلیم اللہ، تینوں میں نبی کیتا۔ کی آکھیا؟ اے موسیٰ کلیم اللہ، تینوں میں نبی کیتا، آ جا، نہ خوف کھا۔ کول گیا موسیٰ کلیم اللہ دے، جسلے غار دے اندر داخل ہویا، اللہ دی ذات کبریا نے ساریاں چیزاں سمجھائیاں کہ بیلیا، ایویں کر کے توں دین دی تبلیغ کرنی اے، تینوں آہ وی دتا، تینوں آہ وی دتا، جے تیرے نال دشمناں نے ایویں کرنی اے، اوہ کفراں دا زور بڑا اے، جادو بہت زیادہ اے، تے تسی ایہہ تہانوں عصا دتا، اوہدے نال تسی جدوں تہاڈے تے کوئی جادو کر کے کوئی وکھاوے کم، توں ایہہ سٹ دیا کرنا اے، تیرا سارا کم سدھا ہو جایا کرو۔ آکھدے نیں کہ موسیٰ کلیم اللہ جسلے سارا کجھ رب نے عطا کیتا تے لے کے واپس عرباں نوں آیا نا، جسلے عرباں نوں آیا تے دین دی پرچول جیہڑی سی نا فیر کیتی۔ ایہہ بھگواناں دا فیر ایہہ پیچا پے گیا موسیٰ کلیم اللہ دے نال، ایہناں لوکاں نال۔ جسلے ایہہ بہت زیادہ کم جیہڑا سی چلدا رہیا تے اوہ فرعون نے فیر نظام بلا لیا، بلا کے تے کہیا، یار، ایہہ جیہڑی گل جیہڑی آ نا، اوہ کوئی وی فتح ہوندی آ تے موسیٰ کلیم اللہ نوں ہوندی آ پئی اے، ساڈا تے کوئی گل وی پوری نہیں ہوندی، ایہہ وجہ کی اے؟ اوہناں نے آکھیا، اوہ اللہ اللہ کردا، توں اللہ اللہ تے نہیں نا کردا، ہیں؟ توں تے رب بن کے وکھاؤنا لوکاں نوں، تے اوہ اللہ اللہ کردا اے۔ اوہ آہندے نیں کہ فرعون وی جا کے پہاڑاں دے وچ پٹھا ہو کے نا تے اللہ اللہ کرن لگ پیا۔ جسلے اللہ اللہ کرن لگ پیا، رب نے اپنے بیلی نوں بھیجیا بھئی جا، ایہنوں پچھ، ہن ایتھے کی کردا؟ آہندے نیں تے توں رب بندا ایں، رب دا شریک بندا ایں، تے ایتھے ہن کی کرن ڈیا؟ جس ویلے بیلی نے آن کے اوہنوں پچھیا فرعون نوں بھئی یار، توں دنے تے رب لوکاں نوں بن بن کے وکھاؤنا ایں، تے ایتھے ہن کی کرن ڈیا ایں؟ اوئے اوہنے آکھیا، کردا کوئی نہیں، میں وی اللہ اللہ کردا ہاں تے میں رب نوں آہنا کہ رب توں ہی آ، رب توں ہی آ، پر مینوں دنیا دے اتے نا رب سدا دے، تیری خدائی چ کیہڑا گھاٹا پین ڈیا، ہیں؟ جس لے اوہ اینی گل سنی بیلی نے تے اوہنے جا کے رب نوں آکھیا، اللہ میاں، اوہ ایہہ گل کہندا اے کہ میں رب نوں ایہہ گل کہنا اے کہ رب تے توں ہی آ، ہیں؟ تے توں دنیا دے اتے مینوں رب سدوا دے، تیری خدائی چ کیہڑا گھاٹا پیندا اے؟ اللہ پاک نے آکھیا، ٹھیک وا، اوہنوں جا کے پچھیں کہ توں یار، تیرے کول بادشاہی اے، توں وقت دا حاکم ایں، تے توں اک گل دس، تیرا کوئی اٹھ کے نوکر تے تیرے سامنے کھلو جاوے، تیرے خلاف ہو جاوے، تیری برابری کرن لگ پوے، تے توں یار، توں اوہدے واسطے قانون کی رکھیا؟ تہاڈا قانون کی کردا؟ تیرا قانون کی، کیہڑا تیرا قانون؟ تے اوہنے جس لے اینی گل پچھی نا، تے فرعون نے آکھیا، جیہڑا میرا نوکر اٹھ کے ایہہ میری برابری کرے، میرے کول کھڑا ہو جاوے برابر تے، تے اوہنوں دریائے نیل چ میں روڑھ دینا۔ تے اوہنے آکھیا، لکھ دے۔ اوہنے آکھیا، ایتھے لکھ دے تیرا قانون، جیہڑا آپدے مالک دا، یعنی کہ نوکر مالک دے اگے کھلو جاوے، اوہنوں دریائے نیل چ روڑھ دینا چاہیدا۔ تے اوہنے لکھ دتا۔ جس لے لکھ دتا تے اوہنے آکھیا، جا، جو کہویں گا ہووے گا پیا۔ اوہ جس لے اوہنے آکھیا نا، جا، جو کہویں گا ہووے گا پیا، تے اوہ دن چڑھیا تے اوہ لوکاں نوں کہوے، مینوں رب آکھو، تے اوہنے آکھیا، رب نے مینہ پوا۔ تے اوہنے تانہہ نوں منہ کر کے آکھیا بھئی پے جا مینہ نوں، تے مینہ پین لگ پیا۔ جے کوئی آکھے بھئی ایہہ اک اک نوں امب لا دے، تے اوہ امب لا دوے۔ اوہ دنیا اوہدے لئی توجہ ہون لگ پئی۔ جس لے دنیا توجہ ہون لگ پئی نا، تے سرکار دنیا اوہدے مگر لگ پئی نا، جس لگن فرعون دے، تے فرعون نے بڑی خوشی نال ایہہ گل آکھی بھئی اج میں نہیں چھڈنا موسیٰ کلیم اللہ نوں، اج میں چھڈنا نہیں دا۔ تے اوہ موسیٰ کلیم اللہ نوں رب نے پیغام گھلایا کہ توں ایہدے اگے لگ کے دریائے نیل نوں بھج اٹھ۔ اوہ اجے اک میل پچھاں سی۔ تے موسیٰ کلیم اللہ جدوں پیغام ملیا تے اوہ اوہدے مگر فوج لگ گئی۔ جیہلے فوج لگ گئی موسیٰ کلیم اللہ دے مگر، تے فرعون لگ گیا نا مگر، فوج لے کے، تے موسیٰ کلیم اللہ سدھا دریائے نیل نوں بھجیا جاندا۔ جیہلے دریائے نیل دا کنڈھا آیا تے موسیٰ کلیم اللہ دریائے نیل دے کنڈھے تے کھڑا ہو جاندا اے۔ جیہلے کھڑا ہو جاندا نا، فوج تے لاگے آ جاندی آ۔ تے بیلی نے آن کے بھج کے آکھیا بھئی آہ آسا جیہڑا پانی تے کیوں نہیں سٹدا؟ اوہ جیہلے موسیٰ کلیم اللہ کولوں آسا پانی دے اتے سٹایا نا ایں کر کے، تے اوہ پل بن گیا۔ موسیٰ کلیم اللہ بھج کے اگلے پاسے جا کھلوتا۔ جیہلے اگلے پاسے جا کھلوتا تے اوہ فرعون جیہڑے اوہ پچھے چڑھیا لتا سی موراں تے، اوہ جیہلے ساری فوج تے فرعون آ گئے نا وچ گھر پانی جانا پل تے، تے اوہ بیلی نے آکھیا، اپنا آسا نہیں پھڑدا؟ جیہلے موسیٰ کلیم اللہ نے ایں کر کے تھلے ہو کے تے انج آسا پھڑیا تے اوہ پانی پانی ہو گیا۔ اوہ ساری فوج جیہڑی سی نا، اوہدے وچ فیر آ ڈگی۔ جیہلے آ ڈگی تے پانی نے فرعون نوں فیر چک چک کے ماریا، چک چک کے ماریا۔ جیہلے ساری فوج مارتی، فرعون وی مار دتا، تے پانی نے چک کے سرکار دے تھو باہر سٹ دتا۔ جیہلے باہر سٹ دتا تے اودھر نوں تے کوئی مال ڈنگر ہی نہ لے کے جاوے۔ جیہلے اوہ ڈرن لوک تے مال ڈنگر اودھر نوں جاوے کوئی نہ، بندہ ہی کوئی نہیں اوہنوں ڈردا اودھر نوں جاوے۔ اوہناں آکھیا، یار کیہڑی مصیبت نوں پے گئے؟ اوہناں پنڈ دو چار اکٹھے ہوئے، اوہناں آکھیا، یار ایہنوں ٹویا کڈھ کے نا لما آ تے ایہنوں اوہدے وچ پا کے اتے مٹی پا دئیے۔ یار مال ڈنگر نہیں ایہدے کول لے کے جاندا، ایدھر سارے خوف کھاندے نیں۔ اوہناں پنڈاں نے اکٹھے ہو کے نا تے اوہناں وڈا ہرا ٹویا کڈھیا، لما جیہا کڈھ کے تے لتاں نوں پا کے رسا تے کھچ کے وچ ماریا۔ جیہلے وچ ماریا نا، اتے مٹی پائی تے مٹی نے آکھیا، لے دس، زمین نے آکھیا، لے دس، ساری دنیا دے کم میں آؤن ڈئی آں، تے جیہنے نبی نال ٹکر لائی آ، اوہنوں میں سانبھاں؟ تھو! واہ۔ چلا کے ماریا۔ اوہ فیر پیا، اوہ بڑے پریشان، یار، ایہنوں تے مٹی نے وی نہیں جھلیا۔ فیر اوہناں آکھیا، یار، ایہنوں کی، ایہنوں چکھا ہی ساڑ دئیے، ایہنوں چکھا اگ بال کے ساڑ دئیے، تے ایہہ فیر مگروں لہو گا۔ اوہناں نے چکھا بنائی، چنگی چکھا بنا کے، تے سرکار میری اوہناں چکھا دے وچ لا کے جیہلے اگ لائی نا، تے اگ کہندی، لے دس، پوری کائنات دے کم میں آؤن ڈئی آں، تے جیہنے نبی نال ٹکر لائی، اوہنوں میں سانبھاں؟ اوہنے تھو! اوہ اجے تک پیا کڑی ہوا، اوہنوں دعاواں لگن ڈئیاں۔ اجے تک پیا جے، اوہنوں دعاواں لگن ڈئیاں۔ جنہاں نبی دے نال جو کجھ کیتا نا، انشاءاللہ ایتھے دنیا دے اتے اوہناں نوں ملیا ضرور۔ آہ تحفہ جو وی ملنا، جو کیتی کمائی، اوہناں نوں ملیا۔ عبرت حاصل ہوندی پئی اے۔ تے یا علی مدد۔